ورحمة الله وبركاته. الحمد ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون. ولقد فتنا الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. وقال النبي صلى الله عليه وسلم قل آمنت بالله ثم استقم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا الہی تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں. سامعین محترم،
اللہ رب رحمان دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق و مالک داتا اور دستگیر ہے، بے شمار لا تعداد آپ کے درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال پوری کائنات سردار میرے اور تہاڈے دلاں دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ محترم دوستو، بزرگو، واجب الاحترام، واجب القدر، میری اسلامی ماں اور بہنوں، قرآن پاک دے جس مقام میں اس وقت تلاوت کیتا یہ مقام اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 20واں پارہ سورۃ کا نام سورہ عنکبوت، سورۃ کا ابتدائی مقام اشتہار کے ذریعے تساں احباب نے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دا عنوان پڑھ چکے ہو کہ آمنہ دلال علیہ السلام اور پاک پیغمبر علیہ السلام دے جانثار، بلکہ پاک پیغمبر علیہ السلام تو پہلے آن والے انبیاء اور انہاں دے ساتھی کہ جنہاں لوگوں نے اسلام دی خاطر، توحید دی خاطر دکھ اٹھائے، تکالیف اندر مبتلا کیتے گئے، اونا لوگاں دیا زندگیاں کا مطالعہ کریے، اونا اپنے بچے، اپنی جائیداداں، اپنا آپ دین دے رستے تے قربان کر کے اللہ ذوالجلال دی جنت دے طلبگار بنے۔ اور اسلام دے اونا اپنی جانا دے نظرانے پیش کیتے، ساڑھے تک دین جو پہنچایا گیا، ادھے اندر پاک پیغمبر علیہ السلام دے پاک بعد صحابہ دیا قربانیوں کا نتیجہ، میں پاک پیغمبر دے کس کس شہباد کا تذکرہ کرا، لیکن آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر
ابتدائے اسلام دی اندر پاک پیغمبر علیہ السلام کا کلمہ پڑھنے والے اس خاندان کا تذکرہ کرنا چاہتا ہے کہ جنہوں خاندان آل یاسر کیا جاتا ہے۔ میرے بھائیوں، پاک پیغمبر علیہ السلام نے ابتدائی جان ساراں دے وچوں ایک خاندان آل یاسر ہے۔ اٹھاؤ تاریخ دی کتاب تاریخ دی برگردانی کرو کہ جب میرے مصطفیٰ نے اعلان توحید فرمایا، اعلان نبوت آپ فرمایا، 7 یا 8 ایسے افراد نے کہ جنہ ابتدا کے اندر میرے مصطفیٰ کا کلمہ پڑھ کے آپ علیہ السلام کی تابعداری کی تھی۔ انہاں دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جناب حضرت صہیب رضی اللہ تعالی عنہ نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے جناب مقداد رضی اللہ تعالی عنہ نے اور حضرت عمار رضی اللہ تعالی عنہ نے جناب یاسر رضی اللہ تعالی عنہ نے اور سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا میں انشاءاللہ الرحمن تذکرہ آل یاسر کہ کن صعوبتاں دے نال تکالیف اندر انہاں نوں مبتلا کیتا گیا اور اسلام دے پہلے شہید کون نے، اسلام دی پہلی شہیدہ کون ہے؟ آؤ اللہ کرے ان پاک بعد ہستیاں سانو جان نالو زیادہ جہان نالو زیادہ محبت تے پیار کرنے دی توفیق نصیب فرمائے۔ ایدہ قرآن دی حدیث دی اس بات تے عمل کر کے دکھا دیتا ہے کہ جس کے بارے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زبان نبوت و ارشاد فرمایا۔ آپ فرماتے میں اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اب قرآن کا ایک اور مقام سن لے، اللہ فرماتے ہیں الف لام میم، جنہاں لوگاں نے اسلام دی خاطر دین دی خاطر اللہ ذوالجلال دی توحید دی خاطر رب العالمین دی رضا دی خاطر دکھ اٹھائے میں انہاں لوگاں نے نہ اپنی جاناں نوں ویکھیا نہ اپنی اولاداں دی پرواہ کیتی تے نہ انہاں اپنی
مالا دی پرواہ کیتی ہے رب العالمین دسنا چاہتے ہیں اے مومنو اللہ ذوالجلال تے ایمان رکھنے والو ذرا اونا لوگاں دیا زندگیاں تے غور کر لو جنہاں اسلام دی خاطر اپنیاں قربانیاں پیش کیتیاں نے اور قرآن اعلان کردہ اللہ فرماندے میں الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ کیا تساں گمان کر لیا میں اے بات تساں اپنے ذہن دے اندر تصور لے آتی ہے ایقولو آمنا اسی رب تے ایمان لے آئے اسی مومن تے اسی پکے اللہ ذوالجلال دے پیارے بن گیا فرمایا نانا اللہ ذوالجلال والاکرام نے تے ویکھنا انہیں ہر لحاظ نہ ازما کے ویکھنا ہے کہ میرے رستے دے اندر استقامت کون رکھ دائے میرے رستے دے اندر تکلیفہ اٹھا کے امام دی اندر کیڑا پکھا رہتا ہے اور ایتھے انہا لوگاں کا تذکرہ کیتا کہ جنہاں نے اللہ دے جنت نو رب العالمین دے جنت نو خریدیا کیوں خریدیا انہاں دی صفت کی ہے سورۃ توبہ تے 11واں سپارہ ہے اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم ایتھے اللہ نے انہاں کا تذکرہ فرمایا کون لوگ نے کہ جنہاں لوگاں نے اپنی جاناں دے اپنے مالاں دے عوض اللہ ذوالجلال دا سودا کر لے آوے کوئی جناب جانوراں دا سودا کردا ہے کوئی پراپرٹی دا سودا کردا ہے کوئی ملاں تے فیکٹریاں دے سودے کردا ہے کوئی کارخانے تے کوئی اور تجارت دے لحاظ نہ سودا کردا ہے عرشہ والیا پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کس چیز دا سودا کر لیا آوے فرمایا بے انہ لہم الجنہ اللہ ذوالجلال نہ جنت دا سودا کر لیا آوے رب العالمین دا قرآن اعلان کرتا ہے اور کہ جو انہوں نے سودا کیتا ہے اللہ دے راہ جلال دے ہمیں لوگاں قتل کر دے ہمیں رب دے راہ شہید ہوندے ہمیں اللہ نے انہوں نے نال ہن وعدہ کیتا ہے وعدنا علیہ حق
کر فی التوراۃ والانجیل والقرآن. اللہ نے وعدہ تورات وچ بھی لکھ دیتا ہے، انجیل وچ بھی لکھ دیتا ہے، قرآن پاک اندر بھی لکھ دیتا ہے. تیرے تے میرے وعدے اندر کمی ہو سکتی ہے، تیرے میرے وعدے اندر بے وفائی ہو سکتی ہے. اللہ دی ذات اپنے وعدے اندر نہیں پھر دینا. پتہ اے لگا اسلام دے اندر جینا لوگاں نے اپنے رب نو راضی کرنا چاہیا. اور قرآن دا ایک اور مقام سن لے. اللہ فرماتے ہیں ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. انہوں کر جا کے ترجمے دے نال تفسیر دے نال دلیل دے نال نوٹ کر کے لا جا. فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ، کیا تسی گمان کر لیا اسا اللہ دے جنت دی اندر داخل ہونا؟ رب ذوالجلال دی قسم ہے، رب نے اٹھ دے کے بھی تو انو آسمان ہے، مال کھو کے بھی تو انو آسمان ہے. اللہ دے راہ وچ رب العالمین نے تو آڈے امتحان لینے میں. خدا دی قسم ہے ایتھے بندے دے تو کھائے فوراً اللہ دے خلے دے شکوے کرنے شروع کر دیتا ہے. یار میں نمازاں بھی تے پڑھنا وا، حج بھی تے کرنا وا، زکاتاں بھی تے دینا وا، اعمال بھی تے چنگے کرنا وا. پھر منو قدم قدم تے تکلیف دے اندر مبتلا کیتا جاندا. رب دا شکوہ کرنا اساں کڑے اللہ دے ماں بڈھے نے، رب ساڈے تے اینے اہو دن لے کے آوندا. رب العالمین فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دے ہو. اے جڑے لوگ تھوڑی جی گل تو پریشان ہو جاندے ہیں، اللہ کی انہوں اعلان کرنا میں فرمایا نبیوں دی زندگی دا مطالعہ کرو. جن انبیاء نے توحید دیاں دعوتاں دتیاں، انہاں تے پتھر برسائے گئے، انہاں نوں دیوانہ آکھیا گیا، انہاں نوں مجنون آکھیا گیا. حتیٰ کہ دین اسلام دی خاطر، اللہ ذوالجلال دی توحید دی خاطر انہاں نوں زمین وچ گڈ کے انہاں تے پتھر برسائے گئے. خدا دی قسم ہے اسی تے ملک پاکستان دے اندر رہنے ہاں، مسلماناں دے گھر وچ داخل ہونے ہاں. ذرا انہاں لوگاں دیاں زندگیاں دا مطالعہ کر جنہاں نے قدم قدم تے اللہ ذوالجلال دی توحید دی خاطر، اسلام تے دین دی خاطر اپنے آپ نو پیش کیتا ہے. اللہ دے پیاریاں دیا گلاں تے کرنے آ، حتیٰ کہ رب دے نبیاں نو آریاں دے نال چیر دیتا گیا. اور حدیث پاک دی اندر اندر آپ فرماتے ہیں قل آمنت باللہ
اللہ دا ہوکا دیتا ہے توحید نو اپناتا ہے پھر وہ تے امتحان ہوندے میں پھر صبر کردا اللہ ذل جلال صبر دے بدلے اپنا جنت عطا فرما دیندے میں اور انہاں لوگاں دی زندگیاں انہاں بڑی پیاری گل کردے ہیں فرماتے ہیں دنیا اندر تنگی دے پریشان نہ ہویا کر ویکھ لے نیک بندیاں دیاں زندگیاں کیسیاں السجن المؤمن والجنت الکافر میں قربان جاواں میرے اور تہاڈے پاک پیغمبر علیہ السلام نے کتنے دکھ اٹھائے تے پہلے نبیوں دے تذکرے بھی سن لے دنیا اندر تنگی دے خاص پیارے یارا کافر ظالم فاسق لٹ دے موج بہارا اور اپنے اسلام دی ہسٹری دیکھ لے انہاں دی زندگی دے سب روز دیکھ لے حضرت آدم کٹ بہشت حضرت آدم کٹ بہشت تے 40 سال رولا کتنا دکھ اٹھایا اور چیر دیتا زکریا کائی اللہ دی قسم ہے سانو دے اسلام دی قدر ہی نہیں سانو دے اسلام دی پہچان نہیں اے ہوئی دے وجہ تو زکات دینا بھی چھڈ دینا بیت اللہ دا خاطر بھی چھڈ دینا تو معمولی جگہ تے جھگڑے کرنا میں اسلام نو پیچھے کر کے دنیا دی دولت اگے رکھنا میں اور چیر دیتا زکریا تائی ساری تیرا کہانی بیگا حضرت ایوب پیغمبر پائیتن بیماری اور کیسر کسرا رب دے دشمن جو کرن من باندے میرے آقا فاقیہ کولو پتھر پیٹ بنا دے اور میرے بھائی اللہ ذل جلال دی قسم سانوں تے دکھ آؤندے ہی نہیں بلکہ اسی دکھاں دا چھڑ کے اسی دین نو چھڑ دینے بیماری ہوتی ہے دین چھڑیا جاندہ خوشی ہوتی ہے دین نو ترجیح نہیں دیتی ہے آؤ میں انہاں لوگاں دے وچ ایک ایسے خاندان دا تذکرہ کرنا چاہوں جس خاندان نے سب تو پہلے اللہ ذل جلال دی توحید دی خاطر اپنا قربان کیتا اسلام دی پہلی شہیدہ اسلام دے پہلیاں قربانیاں دین والے حضرت یاسر رضی اللہ تعالی عنہ تے ماں دی سمیہ حضرت عمار رضی اللہ تعالی عنہ اے تین جناب خان تین لوگاں تے اے تذکرہ اے انہاں کا خاندان مشتمل ہے حضرت یاسر یمن دے رہنے والے سن اے ملکے دے اندر آئے اور دا سبب کی ہے انہاں دا ایک بھائی گم ہو جاتا ہے اپنے ویر دی تلاش دے اندر تلاش کردے مکہ مکرمہ دے اندر پہنچ گئے اور پھر کیویں تین بندے یہ تینوں بھائی نے ایک
دا نام حارث ہے، ایک دا نام یاسر ہے، ایک دا نام مالک ہے۔ تھوڑی دیر گزری، مالک تے حارث واپس چلے گئے تے جناب یاسر مکے دے اندر رہن لگ گئے۔ تو انہوں پتا ہے جڑا بندہ باہروں چل کے آندا ہے اور مکے دے اندر جب تک کفیل نہ کرے تے مکے وچ نہیں رہ سکدا۔ انہاں نے جناب ابو حذیفہ کسے مخزوم قبیلے دا سردار سی، انہاں نو اپنا کفیل بنا لیا ہے بڑا چنگا بندہ ہے، بڑا نیک تبا تعاون اور محبت کرنے والا حضرت یاسر رضی اللہ تعالی عنہ انہاں دے نال اپنی زندگی بسر کرتے ہیں۔ اے ابو حذیفہ جیڑا ایدی ایک لونڈی ہے، مخزوم قبیلے دا سردار ہے، اور جناب یاسر دا نکاح اماں جی سمیہ نہ کر دیتا ہے رضی اللہ تعالی عنہ۔ آج مومن نہیں بنے، آج اسلام قبول نہیں کیتا، ابو حذیفہ ایدی اخلاق تو متاثر ہوتا ہے، ایدی محبت ایدی پیار تو متاثر ہوتا ہے۔ اپنی لونڈی سمیہ دا نکاح جناب یاسر دے نال کر دیتا جاتا ہے، اور مرضیاں اللہ دیا رب العالمین نے اس جوڑے دے وچوں بیٹا عطا فرمایا جیدا نام عمار رضی اللہ تعالی عنہ۔ ابو حذیفہ نو پتہ لگا انہیں اتنی خوشی کی تھی اپنی لونڈی سمیہ نو آزاد کر دیتا ہے، مرضیاں مالک دیا۔ ابو حذیفہ جیڑا فوت ہو جاتا ہے تے میرے آقا علیہ السلام ادھر نبوت دا تاج سجایا جاتا ہے۔ میرے آقا مکے دیا گلیاں دے اندر پیغام رب العالمین عام فرما رہے ہیں، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیئے بڑی محصول کن آواز جیڑی ہے۔ پتہ اے لگا اگر بندہ سیرت مطالعہ کرے کیا میرے آقا دا موجزہ ویکھیا تے ایمان لے آندا، کیا کوئی مسئلہ پوچھیا تے ایمان لے آندا، تے جناب پاک پیغمبر علیہ السلام دے ایسے بھی پروانے جانے سار بنے جنہاں میرے نبی دا اخلاق ویکھے آتے کلمہ پڑھ گئے، میرے آقا دے تابعدار بن گئے، میرے پاک پیغمبر دی کوئی خوبی ویکھی ہے، اور کئی ایسے میرے آقا دے پروانے بنے جنہاں نبی دا مکھڑا ویکھے میرے آقا دا کلمہ پڑھ کے دے نبی دے تابعدار بن جاندے۔ انہی خوبیاں دے مالک میرے مصطفیٰ نے جناب عمار بیان کرتے ہیں۔ انج میں مکے دی گلی میں ٹریا جانا میں ویکھیا آہد ہو کے بدند ہو رہے ہیں، میں آمنہ دلال دا چہرہ پرانوار ویکھیا جناب عمار جو اپنی دی تحلیت اندر قدم رکھ دے ہیں۔ مفسرین سیرت نگار بیان کرتے ہیں جدو خاندان میرے آقا دا تابعدار بنیا حضرت عمار رضی اللہ تعالی عنہ دی 30 سال دی قریب عمر ہے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دا اینا مکھڑا پر انوار وکھیا میرے آقا نا گفت و شدید فرمائیے تے آمنہ دینال نے توحید دی اسلام دی دعوت دی ہے۔ اے میرے آقا دی اخلاق تے محبت متاثر ہوتا ہے تے پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ۔ آقا دا کلمہ پڑھ دے
نبی دا تابعدار بنتا ہے۔ اج میرے آقا تو اٹھ کے اپنی امی سمیہ اپنے ابو یاسر دے درمیان پہ جاتا ہے تے بڑا ہی اخلاق تباہ بیٹا ہے، اپنی امی تے اپنے ابو نہ محبت کرنے والے میں اولاداں والے ہو، اپنی اولاداں کی تربیت بھی ٹھیک کریا کر۔ اب میرے نوجوانوں اپنی امی تے ابو دیا مٹھیاں بھریا کر، جے چاہتے اللہ ساڈیاں عمراں بھی لمبیاں ہو کر دے، اللہ ساڈے رزق وچ بھی اضافہ کر دے۔ حضرت عمار آئے تے گھر وچ خاموش ہو کے بیٹھ جاندے میں، جانا جی سمیہ پوچھ دیا میں بیٹا عمار خیریت ہے وے؟ کہن لگی امی تھی اگر میں تواڈے سامنے ایک گل کراں شاید تسی میری گل دا غصہ کر لو، تانوں گل چنگی نہ لگے تے ماں قربان جاندی اپنے پتر حضرت عمار تے کہن لگی بیٹا تو قدم قدم تے ساڈا خیال رکھنا ہے، قدم قدم تے ساڈی خدمت کرنا ہے۔ اللہ نے تینوں صاحب عقل بنا کے رب العالمین نے ساڈا پتر بنایا ہے۔ اے امی جی میں محمد کریم دا کلمہ پڑھ لے آئے، اللہ دے نبی علیہ السلام دا تابعدار بن گیا۔ خدا دی قسم ہے دولت آ جانا یہ بھی بہت بڑی گل ہے، پر سب تو بڑی دولت تے ایمان اسلام دی دولت ہے۔ کوئی اپنے بچیاں نہ کس انداز نہ راضی ہوتا ہے، اتنے جناب عمار دا بہت بڑا کردار ہے، اپنے والدین اسلام دی طرف ترغیب دیتا۔ کہنے لگے امی جی جیتا میں کلمہ پڑھے آئے، حسین و جمیل بھی پڑھا ہے، خوب روت خوبصورت آئی ہے، اخلاق و طبع ہے، میں اودے قریب بیٹھا مینوں نہیں پتا انہیں اسلام دی دعوت دیتی، میرے دل نے تسلی دے دیتی ہے تے ماں سمیہ آندی ہے ابو یاسر آندے میں میرے بیٹے عمار سانوں سے نبی کو لے چل، جیتا تو مرید بن چکا ہے، جیتا تو کلمہ پڑھ لیا ہے۔ خدا دی قسم ہے میرے پاک پیغمبر دے بھی قدم قدم تے تکلیف آنے کہ تے میرے آقا نو اونا فیلیاں دے اندر جادوگر کیا جاندہ ہے، ساحر کیا جاندہ ہے، مجنون کیا جاندہ ہے، میرے آقا دے رستے دے اندر کانٹے بچھائے جاندہ ہے، میرے مصطفیٰ دے پتھران دے تیران دا نشانہ کیتا جاندہ ہے، اور کوئی ایسا دکھ نہیں جڑا میری سرکار دے نام پہنچایا جائے، اور میرے آقا آپ بھی صبر کر دے، اپنے پروانے انوی صبر دی تلقین کر دے، ادھر کلمہ پڑھ لے، خدا دی قسم ہے ایمان دی دولت بڑی دولت ہے، پتہ کا یار انیا تکلیف آئے، میں دے کہا کرنا وا ایک بندہ بازار جو مہندی لگے آتا ہے انہوں پانی وچ گھولیا جاتا ہے، انہوں اپنے ہاتھوں دیا تلیاں تے ملیا جاتا ہے، مہندی نو شان ملیا جدوں او جناب مشینہ دے اندر سٹ دیتی گئی ہے، انہوں جناب انہاں پتیاں نو کٹیا گیا رگڑیا گیا وچ پانی پا دیتا گیا، پھر اللہ نے مہندی نو شان دیتی ہے، اے ہوئی تے وجہ اے گلدستہ ماندی ہے، اے فلا مہندی ہے، اے فلا مہندی ہے، میں تے کہا کرنا اللہ دی قسم ہے مقام ملدا تے اپنا پیش کر کے ملدا ہے، اے
جیڑی ٹوپی میں اپنے سر تے لئی ہے ایک ویلا سی اینو مشیناں وچ سٹیا گیا اینو کینچیاں نہ کٹیا گیا اینو دھاگیاں نہ سیا گیا پھر کسی دی شان تے مقام بڑی ہے اج نہیں سمجھے ایک بندہ سرمے دی گلی خریدتا ہے انہوں کوٹتا ہے انہوں پیستا ہے پھر کوٹ پیس کے انہوں سدائی نہ اپنے اکھاں دے جپاؤندا ہے اللہ زینت عطا کر دے خدا دی قسم ہے یارو جدو بندہ اسلام اندر آؤندا دین تے آؤندا توحید تے آؤندا پھر ساریاں صعوبتاں برداشت کرنی پیندیاں نے اللہ نے بھی فرمایا ثم استقاموا استقامت اختیار کرو تے مولا بڑی پیاری گل کردے نے فرماتے نے عاجز مندی ثابت کسیندی عاجز مندی نو سمجھایا جاندا ہے عاجز مندی ثابت کسیندی تے تلیاں تے چڑھ ویندی سب کچھ چیر چلاوے کنگی تے تاج زلفاں وچ ویندی اور رگڑے خاندان سب تو کسیندہ رگڑے خاندان سب تو کسیندہ تے سرما درد رچانا جس کر کسے نہ چاہتی پائی اس کر کر ٹھکانا ٹوپی عاجز سیمن ویلے ٹوپی عاجز سیمن ویلے ہوندی لیرا لیرا سر تے عام مقام بناوے امیر فقیر وزیرا ایک سمجھو دین اسلام دی خاطر دے دو کسانے پیندے میں نہیں پتا سن میرے پیارے صدیق اکبر دی سیرت نہ مطالعہ کر حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دی سیرت نہ ویک میرے پاک پیغمبر علیہ السلام تو پہلے اما جی آسیہ رضی اللہ تعالی عنہ دی قربانی نہ جنہ امام دی خاطر اپنے شاہانہ لباس بھی اترائے اپنی قیمتی پوشاکاں سے برات بھی اترائے اور نادے جناب جسمات ہے اتنا سلم کیتا گیا حتیٰ کہ این کھڑیا کر کے اور نادے جسم دے حداں دے اندر کیل ٹھوکے جاندے میں خدا دی قسم رب دا جنت اتنا سوکھا نہیں دل کیتا نماز پڑھ لی ہے دل کیتا جمعہ پڑھ لیا ہے دل کیتا حج کر لیا ہے دل کیتا روزے رکھ دے میں اور نہ لوگوں دیا زندگیاں تے غور کرو خدا دی قسم واقعہ سنانا دے سوکھا ہے سننا بھی دے بڑا سوکھا ہے میں سنا کے تے دامن چاڑ کے ٹر جانا ہے تجھا سن کے تے دامن چاڑ کے ٹر جانا ہے ذرا تصورات زندگی دے اندر یارے نہ لوکھا میں کیڑا دھوکے جڑا برداشت نہیں کیتا کی دی خاطر رب دے قرآن دی خاطر محمد دی محبت دیو دے فرمان دی خاطر جناب سمیہ تے حضرت یاسر اپنے بیٹے نو آتے میں اے میرے پیارے بیٹا ذرا سانو بھی اور سرکار مکی مدنی دے گولا نبی کل پہنچے تے میرے آقا علیہ السلام دے خط بیان کی تھی نبی دا کلمہ پڑھ اور کلمہ پڑھ کے اے نہیں اونا گھر وچ بیٹھا دیتا گیا ادھر مخصوم قبیلے دے لوگاں نو پتہ لگا
کہنے لگے سمیہ آلے یاسر دے آلے عمار جیڑا انہیں نبی دا کلمہ پڑھ لیا جیڑا قدم قدم تے توحید دی عدالتہ دیتا قبیلے دے لوگ اپنے زور شور ڈالتے میں تے کہنے لگے یاسر پتہ ہے نا تو مخزوم قبیلے دی اور سمیہ دے نال جڑی ساڑھے خاندان دی ساڑھے جناب خاندان دی عورت ہے یہ دے نال تیرا نکاح کیتا گیا اگر تو واقعی نبی دا کلمہ پڑھنا نبی دا کلمہ نہیں چھڑنا پھر اسی تیرے رستے دے اندر روڑے اٹکاواں گے تو ساڑھے خاندان دی عورت نہ نکاح کیتا ہے مخصوم قبیلے پہ لوگ آئے کہنے لگے ساڑھے خاندان اندر تیرا رشتہ طے ہویا یہ دے باوجود تو ساڑھی اجازت تو بغیر آقا دا کلمہ پڑھ لیا ہے جناب حضرت عمار بھی جواب دیتے ہیں حضرت یاسر بھی بیان کرتے ہیں اما جی سمیہ بھی بیان کر دیا ہے جسم دا آنگ آنگ تے کٹیا جا سکتا لون لون تے چیریا جا سکتا ہر صوبت برداشت کری جا سکتی ہے پر ناسی توحید تو بعد آوانگے ناسی محمد کریم دا کلمہ چھڑانگے اینا ظالمانے اما جی سمیہ نو انج نکیلے پتھران دے کسیٹنا شروع کر دیتا ہے حضرت یاسر نو تبیہ لیتا دے کسیٹنا شروع کر دیتا ہے حتیٰ کہ نیچے کوئلے گرم کر کے آگ چھلا کے جناب اما حضرت اما تے جناب یاسر نو اونا آگ دے گولیاں تے لٹایا جاتا ہے حضرت عمار اس حالت دے اندر نے جناب حضرت یاسر سالم دے اندر نے وڈیری عمر ہے عمر بھی 70 سال دے قریب ہے اینا سالمان ہے کبھی دریاوے جو پانی اندر کو دے کے پیارے یاسر نو پریشان کیتا ہے آگ دیا اگاریاں تے لیٹے میں آمینہ دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی میرے آقا کریم تو گزرے نا آپ فرماتے ہیں اصبروا یا آل یاسر فَإِنَّ مَوْعِدَکُمُ الْجَنَّةُ او آل یاسر صبر کرے آجے استقامت پہاڑ بڑے آجے رب ذوالجلال دی قسم ہے میں اللہ دا نبی تو انو رب دے جنتیاں گارنٹیاں دیتا ہوا تو آنے محال جڑے میں اللہ دا نبی اپنی اکھانا رب دے جنت دی اندر بندے ویکھے میں اور قسمتہ والے اور مقدرہ والے چھوڑے میں جنہوں اللہ نے انہیں اعزازات نہ نوازے ہوئے اجے مکے دی سرزمین اندر ہی چلتے پھرتے میں رب نے انہاں دے جنتاں وچ ماحول تیار کر دیتے میں اے لوگ کون ہیں جنہاں دین تے قربانیاں دتیاں نہیں ہے فرمایا اصبروا یا آل یاسر فإن موعدکم الجنہ آل یاسر دی آل عمار صبر کری آجے اللہ نے تو آنے محل اپنے جنتاں میں بنا دیتے ہیں اور قسمتاں والیاں ہستیاں میں حضرت یاسر جامع شہادت نوچ کر جاندے ہیں اور بی بی سمیہ نو لے آندہ جاندے ہر ایک تکلیف انہاں اندر مبتلا کیتا ہے حتیٰ کہ ظالمان دے میں
دو اونٹ منگوا لے جائے، ایک اونٹ سچی لت نہ بن دیتا جائے، ایک اونٹ کھپی لت نہ بن دیتا جائے۔ ابراہیم مسجد دی زینت بننے والے قرآن و سنت دیا پروانے سانو دین دی قدر کی ہے۔ اے بھی انہاں لوگاں دیا زندگیاں میں ذرا ماضی قریب تے نظر پال ہے۔ کشمیر دی وادی اندر ساڑیاں بہناں تے ظلم ہوتا کہ نہیں ہے، ساڑے بوڑیاں تے ظلم ہوتا کہ نہیں ہے، اور انڈیا دے اندر بیگل ہے، امریکہ دیا جیلاں دے اندر بیگل ہے، خون خار درندے تے بیڑی ہے۔ اسلام تے اسلام والے انو عذیتاں تے دے ہے، نہیں سمجھ آئی برما تے مظلوم بیگل ہے، فلسطین دی ذرا سرزمین بیگل ہے کہ جینا ماں پیوں نے اپنے گھروں میں جی اپنے پترانا گڑے کٹ کے دفن کیتا ہے۔ ایسے بھی وقت میں جینا ماں پیوں نے سامنے اونا دیا اولاداں نو سبا کیتا ہے، او شوق نال اونا نو محبت دینا دفن بھی کرن نہیں دیتا گیا۔ کتنے جنازے اونا اولاداں نے اپنے ماں پیوں دے ویکھے کہ جینا نو محبت پیار نہ دفن کرنا بھی نصیب نہیں ہویا۔ خدا دی قسم اللہ کا شکر ادا کریا کر، رب نے سانو مسلمان بنایا، پھر مسلماناں دے گھر وچ اللہ نے دین دی دولت سمجھ ادا کیتی ہے، پھر اللہ نے ایک بڑا ہی آزاد ملک پاکستان سانو دے دیتا ہے۔ رب دا شکر ادا کرے۔ آ دیکھ دے ماں جی سمیہ رضی اللہ تعالی عنہ دو اونٹ منگوائے، ایک اونٹ امی دی سچی لت نہ بن دیتا، ایک کھپی لت نہ بن دیتا، تے ابو جال این کر کے برشی تے نیزہ اٹھایا، کہنے لگا سمیہ اجے بھی ویلائے چھڑ دے محمد دے دینوں تے ماں جی فرما دیا نے تو تے اینی گلا کی ہے، اللہ کوٹھیاں بھی للہ، کارخانے بھی للہ، ملہ بھی للہ، باریاں بھی للہ، جو دل کر دے سائن کر کے تے للہ۔ تے ماں جی فرما دیا نے اے ابو جالا اینا کوٹھیاں تے کارانوں میں چلے وچ پانا جی دے اندر رب دی توحید تے مصطفیٰ دی محبت نہیں ملتی۔ تے سالم کی کتاب کار لگے ادو میں اونٹ جھڑے نے مخال سمت تو دیو، ایک اونٹ ادھر نو تو دیتا، ایک ادھر نو تو دیتا، تے ماں جی دے جسم دے درمیان اے سالم نے نیزہ ماریا، پنچھی ماری، تے امی سمیہ دے جسم دے دو ٹکڑے ہو گئے۔ اے اسلام دی پہلی شہید ہے، اسلام دی پہلی کارکن ہے، اسلام دی پہلی سیڑھی تے جگن والی ہے۔ تے ماں جی دنیا تو رخصت ہو گیا، ٹھنڈا ہو کھا پڑیا، انا للہ و انا الیہ راجعون۔ اور صاحب دل نے بڑی پیاری گل کی تھی ہے، فرماتے میں جیتا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاوے لاکھ گناہگار بیڑا پار ہو گیا، پاوے لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ ایک بی بی سی مکے وچ کلمہ بولیا، آیا ساکڑے مصیبتانا دل ڈولیا، بدن اٹھا نال بن کے، بدن اٹھا نال بن کے تو پھاڑ ہو گیا، اجیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا۔ اور کوئی ستر دیا مار کے تواری آمدہ
عزت جیاں پامدا اشبار ہو گیا اجیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا پانے لاکھ گناہگار بیڑا پار ہو گیا سب تو پہلے خاندان آلے یا سردار رب دے راہ وچ شہادت دتیاں نے خدا دی قسم قیامت تک لوگ دین تے جنیاں قربانیاں دیندے رہن گے جویں اللہ انہاں نوں ترجیح عطا فرمان گے ہر شہید برابر دا بدلہ پہلے اللہ اس خاندان نوں بھی عطا فرمان گے اس تو بڑا اعزاز کی ہے کہ جناب عمار میرے پاک پیغمبر علیہ السلام دی رفاقت اندر زندگی گزار دے میں آقا مکہ و مدینے تشریف لا گئے کہ میرے آقا علیہ السلام بیان کر کے خطبہ ارشاد فرمان دے میں آپ فرمان دے میں اے میرے پیارے صحابیوں اے جڑا میرا صحابی بیٹا عمار ہے اللہ دی قسم ہے اے دی امی دے ابو نے میرے اللہ دے دین دی خاطر میری سنت رب دی توحید دی خاطر اینا انگ انگ اللہ دے راہ وچ کٹوا لیا ہے رب نے انہاں دے مکان جنت اندر بنا دیتے ہیں اے میرا پروانہ مال جینے رب ذوالجلال دی قسم ہے رب دا جنت بھی ایدہ دیدار تے انتظار بڑے شوق نہ کردا ہے اور کون جنابی عمار میگ دینا مسجد نبوی بنائی جاتی ہے تے میرے آقا تے غلام اٹھاں لینا ساڑیاں چھوٹیاں اٹھاں نہیں ایجی میں پرانے لوگ جان دینا ہے بڑے بڑے چیرو پتھر دے یا مٹی دے بڑے ہوتے ہیں بڑے بڑے ٹلے بڑے ہوتے ہیں اے بہت بڑیا اٹھاں جیڑیا اے اٹھا کے مسجد نبوی دی تعمیر واسطے لے کے ہوتے ہیں ہر نبی دے صحابی نے ایک ایک چکی ہے تے میرے آقا تے غلام عمار نے دو اٹھاں پھڑیا نے آقا تھوڑا جی آگے بدھے آپ فرماتے نے عمار خریت یا تو ہی اپنے تے ظلم کرنا ایک ایک اٹھا کے جاتے ہیں تو چکے ہیں کہنے لگا سونیا ایک میں اپنی طرفوں چکے آتے ایک محمد کریم دی طرفوں اٹھایا ہے کہ میرے آقا بڑا ہی پیار کرے آقا دے ایک دن خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کوئی تلخی جی ہو گئی رہتے کوئی گل بات ہو جاتی ہے حضرت عمار میرے آقا علیہ السلام کھل گئے حضور خالد بن ولید میرنا ناراض ہو گیا میرے آقا نے ایک اپنے پروانے انہوں جمع کیتا آقا فرماتے ہیں جس بندے نے عمار دا دل دکھایا اس بندے نے اللہ دے اور رسول دا دل دکھایا او دے نال اللہ ناراض ہے خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ دوڑے آئے کسی ساتھی نے دسیا اللہ دے نبی نے اپنی زبان نبوت بھی چکل میں ارشاد فرمائے آگے کریے حضرت عمار دی امینتا سمائیتا کردہ ہے میں قربان جانا کون میرے آقا دا غلام عمار ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے آقا دنیا تو رخصت ہوئے صدیق دا دورہ خلافت آیا میرے آقا علیہ السلام دے نال انہوں ہر قصبی اندر شریک ہوتا اللہ نے اعزاز عطا کیتا حضرت عمار دو ہجرتہ والے کہلان دے میں میرے آقا دنیا تو گئے صدیق دا دورہ خلافت آیا جناب عمار سر
فرشتہ فاروق دا دورہ خلافت آیا حضرت عمار سر فرشتہ بلکہ کوفے دے علاقے دے گورنر نامزد کیتے گئے فرماندے ہیں اے جڑا عمار ہے اے کوفے دا گورنر ہے حضرت عبداللہ بن مسعود جڑا اے کوفے دا وزیر ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا پرانا اے کوفیاں نو کھڑیا کر کے کہہ رہے ہیں اور کوفے والے اے دو ایسیاں شخصیتاں ہیں جنہاں اندر رب بھی محبت کرتا ہے رب دا رسول بھی ایمانا پیار کرتا ہے میرے بھائی اے او لوگ ہیں جنہاں نے قرآن دی اشاعتی تفسیر پڑھ کے دفاع دیتا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون ترجمہ سننا دے کڑ بجایا جائے ان الذین قالوا جس بندے نے کہا دیتا ربنا اللہ میرا رب اللہ میرا مشکل کشا اللہ میرا حاجت روا اللہ میری عزت ذلت مالک اللہ میرے نفع نقصان دا مالک اللہ ثم استقاموا پھر وہ دے ڈٹ جاتا ہے تکلیف ہوتی ہے مصیبت ہوتی ہے ایمان اندر تزلزل نہیں لے کے آتا ایمان اندر جناب اپنے آپ دور نہیں رکھتا فرمایا تتنزل علیہم الملائکہ اللہ دے فرشتے نازل ہوتے ہیں تے پتہ کی ہوتے ہیں لا خوف علیہم ایتھے اللہ فرماتے ہیں فرمایا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا رب دے فرشتے کی ہوتے ہیں اور خوف نہ کر ولا تحزنوا غم زدہ نہ ہو وابشروا بالجنة التي كنتم توعدون اجے دنیا دے اندر مومن بندہ دنیا اندر زندگی گزاردا اونی دیر تک اللہ اپنے اس بندے نو موت نہیں دیندے جب تک وہ دا محل انہوں دنیا دی اندر رب نے جنت میں تمایا ایو حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ نے پیارے صدیق دا دور فاروق دا دور عثمان دا دور حضرت علی جل مرتضیٰ دا دور اے پیارے صحابی جنگ سفین اندر جامع شہادت نوٹ کرنے والے نے انہاں دی عمر بہت طریقہ لکھ دے میں 95 سال سی یا 93 سال سی 30 سال دی عمر تے انہاں اسلام قبول کیتا ہے 95 برس دی عمر اندر جامع شہادت نوٹ کر دیتا گیا اور لوگوں کائنات وچوں رشتے ناطے توڑ کے محمد دے سپاہیاں دی طرح اپنی زندگی بسر کریے ایدے اندر کامیاب ہے ادھر تیرے شاہاں دی ڈاری ٹوٹے ادھر رب تیرے واسطے اپنے جنت اٹھے دروازے کھول دے اے خاندان آل یاسر تذکرہ آل یاسر محبت آل یاسر سب تو پہلے اسلام دے شہید اسلام دی شہیدہ حضرت عمار حضرت یاسر نے اور جناب عمار دی
والدہ محترمہ سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ اللہ سانو ماں جی دے نقشے قدم تے چل کے اپنی صحیح طریقے نہ زندگیاں بسر کرنے دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ